لو جی، اللہ کرے اج کوئی نہ کوئی گاہک چنگا لگ جاوے۔ آ سویرے سویرے دو گاہک آئے نیں تے صحیح کھجا کے گئے نیں مینوں۔ بس اللہ کرے کوئی نا چنگا جیہا گاہک آوے، کوئی الماریاں دو توں تن نکل جان نا، تے کم صحیح ہو جاندا۔ پتہ نہیں لوک کتھوں کتھوں آ جاندے نیں، کوئی سمجھ نہیں آؤندی مینوں۔ یا اللہ کرم کریں۔ کی حال ویرے؟ شکر اے۔ اگے میرے چ ویگن وجی سی بی بی۔ الماریاں لائیاں؟ تے ہور میں بیماریاں لائیاں؟ ایڈا توں ہیلتھ آفیسر، بیماریاں لاؤن والا توں کون آ؟ لینا کی اے جی؟ میں الماری۔ میں نا اگے مینوں گاہک بڑا تنگ کر کے گئے نیں، تہاڈی مہربانی، تسیں نہ تنگ کرنا۔ دسو کیہڑی الماری چاہیدی اے؟ جدوں گاہک آ جاوے نا، اودوں نہیں ایہہ جھاڑ پونچھ کری دی ہوندی، پہلے کر کے رکھی دی ہوندی۔ مینوں کیہڑا پتہ سی، تسیں خط پایا کہ میں آ رہی آں، تے میں تے پہلے جھاڑ پونچھ کر کے بہہ جاندا، چاہ دا کپ وی منگاندا کہ میرے مہمان آ رہے آ، میرا گاہک آ رہیا۔ گاہک رب دی رحمت اے، نہ گاہک دا پتہ لگدا، نہ موت دا پتہ لگدا، کسے وقت وی آ سکدے دوویں چیزاں۔ ٹائم وی تے ویکھ نا ویرے، 4 وج گئے آ۔ صبح صبح جدوں دکان کھولی دی ہوندی نا، اودوں صاف صفائی کری دی ہوندی۔ نہیں، ایہہ نال نال کری دی، سڑک تے دکان اے، مٹی گھٹا پے جاندا۔ جدوں گاہک آندا تے اوہ فیر کہندا جی، ایہہ تسیں صاف چیزاں تے رکھیاں نہیں، ایہہ پرانی چیز آ۔ اسیں تے نویں چیز اے، 0 میٹر۔ ہاں تے سڑک تے توں نہ دکان بنا، توں نہر دے لاگے بنا لا۔ نہیں، مینوں اپنا گھر دس دے، میں تیرے گھر دے باہر بنا لینا۔ میرے گھر۔ اور لینی وی نہیں پئے گی، اندر کھچ کے لے جائیں الماری۔ تے دکان مارکیٹ توں انج کر، توں اک نواں پلاٹ لے کے نا اوتھے دکان بنا، پلاٹ کھلے چ۔ نہیں، توں مینوں مشورہ دین آئی آ یا توں ایتھے کوئی خریداری کرن آئی بی بی؟ میں الماری لین آئی۔ بسم اللہ کرو، ایہہ الماری اے۔ سیف الماری چاہیدی۔ ایہہ سیف الماریاں ای نیں جی۔ ایہہ ساریاں سیف الماریاں؟ سیف الماریاں۔ تے ان سیف ایہناں چ کوئی وی نہیں؟ ان سیف، سیف نیں، ان سیف کوئی نہیں۔ سیف، فل سیف آ؟ فل سیف الماریاں۔ جیویں سیف گارڈ بناؤن والے نہیں گارنٹی دیندے ویکھو۔ وی آہ ویکھو۔ ہاں۔ آہ ویکھو، ایہہ سیف، ہور ایس توں اگے کی سیف؟ اوہ ویکھو تھلے۔ لاک اپ وی اے تے۔ ایہہ لاک اپ وی اے۔ ایس توں ودھ سیف کی ہو سکدا جی؟ نہیں، نہیں، ایہہ وی سیف آ، بٹ میں کہہ رہی آں۔ ایہہ کڈا کڈا کھلا خانہ وا۔ ہاں۔ ایہدے چ بھاویں لمیاں پے جاؤ تسیں۔ ایہہ کڈے کڈے کھلے خانے آ، ہیں؟ تیرا تے خانہ خراب ای ہویا وی۔ بس جنے تے گاہک آن گے اس حساب دے تے فیر خانے ای خراب ہونے نیں۔ نہیں، ایہہ الماری۔ اچھا، الماری تہانوں کمرے واسطے چاہیدی اے، جہیز وچ رکھن واسطے چاہیدی اے، ایہہ یا دفتر چ رکھن واسطے چاہیدی اے، کتھے چاہیدی تہانوں؟ مینوں اپنے بیڈ روم چ رکھن واسطے الماری۔ ایہہ الماری ویکھو، ایہہ ویکھو، ایہہ الماری ویکھو، آہ کیسی اچھی، ایہہ ویکھو الماری، ایہدا خانہ چیک کرو کیسا۔ ایہہ ویکھو۔ سیف آ، سیف آ؟ ہاں، ہاں، ایہدے چ وی ایہہ سیف لگا وا۔ سیف نہیں لگ رہی مینوں۔ سیف آ، پوری سیف آ۔ پوری سیف آ۔ 45,000 روپے دی قیمت آ، 45۔ شیشہ سارا لگا آ۔ ایہہ لوہا، ایہہ شیشہ سارا، ایہہ شیشہ۔ ایہہ 45,000 روپے دا۔ آہ ویکھن والا شیشہ اکو ای لگا وا۔ تے ویکھن والا اک ای ہوندا، ہور ویکھن والے 10 ہوندے آ؟ نہیں، میں چاہنی کہ کوئی پنج چھ شیشیاں والی الماری ہووے۔ نہیں تے توں کمرے چ ای بی بی شیشے لوا لے، فیر تینوں ہر پاسے اینج نظر آندی رہے، اینج تینوں شیشے ای شیشے آ۔ نہیں، ایہہ بندہ بند کیتی الماری، شیشہ نظر آوے ذرا تھوڑا جیہا۔ تے ایہہ ہاں، آ رہیا بی بی شیشہ۔ الماری کھولے تے سامنے شیشہ نظر آوے۔ تے تہانوں میں الماری انج سائیڈ بھرنے رکھے تے سامنے شیشہ نظر آوے۔ اوہ تہاڈی پسند آ، تہاڈی ڈیمانڈ ہوئے گی تے اسیں ایتھے وی شیشہ لا دیاں گے۔ ایہہ کھولاں گے، ایہہ ایتھے وی شیشہ لا دیاں گے، تسیں ایدھروں وی تہانوں نظر آوے، اودھر وی نظر، ایتھے وی لا دیاں گے۔ ایہہ تہاڈی ڈیمانڈ تے لگنا وا شیشہ۔ لیکن میں چاہنی آں کہ الماری ایسی ہونی چاہیدی اے۔ ایہہ ویکھو۔ ایہہ کلر صحیح اے، ہے نا؟ ہاں، ہاں جی، ایہہ تے ساڈے دھڑا دھڑ مال وکدا۔ ایہنوں وی کھول دے کہ مطلب اک ای کھولنا اے؟ نہیں تے تسیں وی کھول لو کہ مطلب تہاڈے ہتھ نہیں ہیگے۔ آہ لو، آہ کھولو۔ نہیں، آہ ویرے، آہ جیہڑے رکھنے بنے آ نا وچ۔ ایہہ کپڑے رکھن واسطے بنے آ بی بی۔ ایہہ ویکھ، ایہہ وے۔ ایہدے اندر وی سیف آ، فیر توں کہنا سیف ہے کہ نہیں اے؟ ایہہ وے دراز وی اے، ایہہ وی، ایہہ وے۔ آہ سارا اوہ ساڈا تیری ایہہ گل ٹھیک اے، پر میں چاہنی آں کہ آہ رکھنے رکھنے نہ بنے ہون۔ نہیں۔ بالکل صاف الماری ہووے، یعنی باہروں انج ای ہووے تے اندروں جیہڑی اے نا صاف ہووے بالکل، کوئی رکھنا رکھنا۔ ایہہ الماری ویکھ بی بی، ایہہ وی ایسے طرح ای اے۔ ایہہ وی سیف، ایہدے وی رکھنے آ۔ ایہدا وی تھلے اوہ والا سیف خانہ جیہڑا، جیولری رکھو، اپنا زیور رکھو، اپنے پیسے رکھو، جو مرضی رکھو تسیں، تہانوں ہر ٹائم جیہڑا نا نہیں، مینوں سمجھ چ آ رہی تیری ساری گل، لیکن میں چاہ رہی آں کہ رکھنے رکھنے نہ ہون۔ رکھنے نہ ہون۔ خالی الماری باہروں خوبصورت بنی ہووے، ڈیکوریٹ اچھی ہوئی ہووے، جیویں آہ پھل شل بنے آ۔ آہو۔ اچھی ڈیزائننگ ہوئی آ، لیکن اندروں خالی ہونی چاہیدی۔ اندر توں پاتھیاں رکھنیاں وا، مطلب خالی ہوئی ہووے، اندر کی رکھنا وا؟ کوڑا کڈھ رکھنا اوہدے چ؟ الماری چ چیزاں ای بی بی رکھی دیاں نیں، خانے بنے ہون، لوک ڈیمانڈ کردے نیں خانے دو ودھ ہون، توں کہنی اے نہ ہون۔ ایہہ ویکھ نا، ہن ایہدے تھلے خانہ وا، ایہہ ویکھ، ایہہ وی اے، ایہہ ویکھ، ایہہ جتیاں رکھن واسطے ایہہ سارا۔ ایڈی وڈی الماری تے لکڑ دی نہیں بندی ہن، جس طرح دی ساڈی ایہہ پورے روڈ دے اُتے عبدالرحمان الماریاں والا مشہور اے ساڈا۔ بچے اکثر لکن میٹی کھیلدے آ نا، تے ایہدے چ لکانا ای اوہناں نوں۔ نس کے وڑ جاندے الماری دے وچ۔ تے توں تالے لا، تالے بی بی لگے ہوئے نیں، ویکھ تالے لائیں گی تے سیف ہونا نا۔ نہیں، میں ایہو ہی تے چاہنی آں۔ ہن بلی وی ایہدے چ بچے دیوے، کتی وی جا کے ایہدے چ بچے دیوے، توں وی ایہدے چ بسترا کرنا وا، مطلب خانہ ہی کوئی نہیں ہونا۔ نہیں، میں ایہو ہی تے چاہنی آں کہ الماری وچوں صاف ہوئے گی تے بچے کمفرٹیبل رہن گے، لکن میٹی آسانی نال کھیڈ سکدے آ۔ اچھا، تے فیر توں کسے اندرون شہر محلے چ گھر لے جتھے بچے لکن میٹی کھیڈن، الماریاں چ کون کھیڈدا ای؟ بچہ اندر جا کے کھڑا ہو جاوے نا انج کر کے سدھا، تے لبھے نہ دوسرے بچے نوں۔ لے، تے کیس وڈا ہی ہو جاوے، بچہ کھڑا ہو جاوے تے کیس ہی وڈا، فیر وڈا ہی آپریشن ہووے۔ او بی بی جا بھلا ہووے، تینوں ایہناں گلاں دا ہی نہیں پتا، تینوں میں کہن ڈیا الماری۔ اکثر بندہ لڑدا نا بڈھی دے نال یا بڈھی لڑدی ہے تے غصے چ آ کے بندہ کہندا کہ بھئی چلاں میں گھر چھڈ کے، کہندا ہی آ، یا زنانی کہندی چلی میں گھر چھڈ کے، تے اوہنے وچاری نے، چلو بندہ تے کتے 100 جگہ تے جا سکدا وا، بڈھی تے نہیں نا جا سکدی، تے چلو بندہ تھوڑی دیر واسطے بندے نوں پریشان کرن واسطے الماری چ وڑ کے انج کر کے کھلو جاوے۔ باہروں تالا لا دیوے تے اندر ساہ گھٹیا جاوے تے پم اتے لاش ہوئی ہووے تہاڈی۔ ایہہ 45,000 دی بی بی لینی اے تے دس، ایہہ اک، ایہہ ویکھ۔ لینی آ، لینی کیوں نہیں؟ ایہہ لو، ایہہ ویکھ۔ الماری لین آئی آں، الماریاں دی دکان تے آئی آں تے الماری لین آئی آں۔ آ تے الماری ہن ویکھو تینوں۔ تے لیکن جیہڑا نا میں جداں دی چاہنی آں، اوداں دی مینوں تیار کر دے کہ وچ رکھنے رکھنے نہ ہون۔ اچھا، کداں دی تیار کرنی، مینوں دس دیو، اسیں اوداں دی کر دیں۔ ایہہ وچ رکھنا کوئی وی نہ ہووے، آ تھلے وی نہ ہون رکھنے۔ اچھا۔ فل الماری ہووے بھئی جیہدے چ پورا بندہ انج کر کے کھڑا ہو جائے۔ بندہ کھڑا ہو جائے۔ ہاں۔ اچھا۔ اور اگر کھڑا کر کے تے بندے نوں سفر تے وی لے کے جانا پوے تے بندہ جیہڑا نا تالے شالے لا کے لے جاوے، ایداں دی الماری نوں۔ ہاں جی۔ تھلے پہیے لا دیاں، وچ انجن وی فٹ کر دیاں، سٹیئرنگ وی لا دیاں، گڈی بنا دیاں تینوں مہران ٹائپ۔ پہیے بھاویں نہ وی لاؤ، بندہ کھوتا ریڑھی تے رکھ کے یا لوڈر منگا کے اوہدے تے رکھ کے لے جاندا۔ توں ایڈی تکلیف کیوں کرنی؟ بندے نوں باہر رکھ کے بندہ لے جاندا وا۔ میں ہن خانیاں توں بغیر بنا دیاں، بندہ پورا وچ کھلوتا ہووے، انچ ودھ نہ ہووے، انچ گھٹ نہ ہووے۔ ایہہ انج دی الماری تے اج تک اسیں بنائی نہیں۔ نہیں، بندے رکھ کے وچ لے کے جانا وا تے اوہ باہر رکھ کے تے نہیں نا لے کے جانا، الماری چ ہی بند کر کے لے کے جانا۔ الماری چ تے چیزاں رکھی دیاں نیں، الماری کون لے کے جاندا؟ کدھرے گھر بدلنا ہووے بی بی، اودوں کڈھی دا۔ تیرا تے دماغ خراب آ، نال میرا کرن ڈئی۔ میں اگے تیرے ترلے کیتے نیں کہ تیری مہربانی اے کہ بھئی گاہک تنگ کر کے گئے نیں، ہن نہ تنگ کریں۔ چیزاں تاں سارے ہی رکھدے آ ویرے۔ میں چاہنی آں کہ بھئی کوئی نا انوکھا کم ہونا چاہیدا۔ انوکھا کم کی ہونا؟ الماری پٹھی کردے آں۔ نہیں، نہیں، ٹرینڈ، الماری نوں وی اک نواں تسیں ٹرینڈ دیو۔ میں کی ٹرینڈ اینوں دیاں؟ مینوں دس، بندے دی فوٹو بنا دیاں ایہدے تے؟ نہیں، بندے دی کیوں؟ ہاں، ایہدے تالے نہ لاواں، الماری کھلی رکھاں تے بھیتی نہ لاواں۔ نہیں۔ ٹرینڈ کی؟ الماری تے ایہی ہوندی اے، ڈیزائن دے نال خوبصورت بندی اے، ایہناں چیزاں نال خوبصورت ہوندی اے۔ اینوں ہور نواں کی ٹرینڈ میں دیاں، کی نویں چینج کراں؟ ڈیزائن نال میرا کوئی لگا دیگا نہیں، ڈیزائن بھاویں جداں دا مرضی بنانا اے، میں ڈیزائن نوں جیہڑا تے فیر ٹرینڈ کی چینج کراں؟ اے سی لوا دیاں ایہدے وچ؟ نہیں، اے سی کاہتوں؟ میں تینوں کیہڑا کہتا بھئی توں تینوں بی بی کم کیہڑے لئی چاہیدی اے؟ کپڑے رکھن لئی چاہیدی آ یا مطلب گھر دا راشن رکھن لئی چاہیدی اے، جتیاں رکھن واسطے چاہیدی اے، زیور رکھن واسطے چاہیدی، کاہدے واسطے تینوں الماری چاہیدی؟ لاش لے کے جانی۔ ہیں؟ لاش رکھ کے لے کے جانی وچ۔ الماری چ؟ ہاں۔ لاش کیہڑی؟ جیہدی وی، لاش تے لاش ہی ہوندی اے۔ نہیں، لاش کتھے اے؟ الماری چ۔ الماری تے میری خالی نیں، میری الماری چ لاش کتھوں آ؟ نہیں، نہیں، تیری الماری چ تھوڑی رکھنی اے، اوہ تیرے کولوں تے میں خرید کے لے جانی اے۔ اچھا۔ لاش تے بعد چ رکھنی اے۔ اس لئی کہنی بھئی رکھنے کڈھ دے، سادہ ہی ہووے کہ جیہدے چ بندہ انج سدھا کھڑا ہو جاوے۔ کوئی ایہو جیہی الماری میرے کول نہیں تیار ہوندی۔ چل بی بی، اللہ دا ناں ای۔ چل، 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 شاباش، شاباش، شاباش۔ بند کر فیر شٹر شوٹر، تالا تُولا لا دکان نوں، فیر توں کاہتوں او چل، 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 بھلا وی ایہو جیہا مینوں انہونی والا گاہک چاہیدا ہی نہیں اے۔ لاش واسطے الماری لین آ گئی، او جا اوتھوں تابوت بنوا، اوہدے چ لاش پا۔ اللہ معاف کرے، میری کیہڑی کوئی گھر لاش پئی اے جیہڑی میں جاندیاں انج کر کے فٹ کر، ایداں نہیں۔ ہاں۔ میں کہنی آں الماری لے جاؤں گی۔ ہاں۔ سو بندے دا زندگی دے وچ اتار چڑھاؤ ہوندا رہندا، جھگڑا ہو جاندا، سس نال جھگڑا ہو جاندا، بندے نال جھگڑا ہو جاندا۔ ہاں۔ ٹھیک اے نا؟ تے چلو گل ودھ جاندی اے۔ ہاں۔ ہیں؟ ہاں۔ تے بندہ ہتھوں کچھ وی ہو سکدا، جدوں جھگڑا ہوندا، ہتھی پائی ہوندا۔ ہاں۔ ڈرن کے کیوں؟ میں چڑیل آں ویرے؟ اگے ہو کے کھلو۔ توں چڑیل نالوں وی ودھ آ۔ اگے ہو جا، ایتھے لاگے آ۔ توں پٹھے پیراں والی آ۔ پٹھے پیراں والی آ، ویکھ سدھے پیر آ میرے۔ مینوں نہیں پتا، تیریاں گلاں نہیں نا سدھیاں ہیگیاں۔ توں اگلی پلاننگ کر کے آئی ایں، سس نال کدی وی لڑائی ہوئی، مار کے تے توں الماری چ سٹنی۔ جا بی بی، اللہ دا ناں ای، ایتھوں نکلن والی کر۔ نہیں، میں کیہڑا مار ہی آئی آں؟ تے توں میں کہیا ارادہ ہو سکدا بندے دا، بھئی بندے دے ہتھوں کچھ وی ہو سکدا۔ ہاں جی، کچھ وی ہو سکدا۔ توں مینوں کہنا الماری بنا دے، اوس توں پھڑی جاویں، توں کہنا الماری کتھوں لئی، اوہنے کہنا فلانے کول لئی، اگلے مینوں پھڑن، او میرے کول کوئی نہیں ہیگی وے۔ ایڈے لمبے نہیں، توں تاں ایہہ سوچ کے بیٹھا کہ بھئی ایہہ اوہنے انج کرنا وا تے الماری تک پہنچ جانی گل۔ الماری تک تے میں گل پہنچن ہی نہیں دینی۔ توں ایڈی دور دی سوچ کے آ گئی الماری بنوان۔ تے اوتھے پہنچدیاں تینوں کیہڑا ٹائم لگنا وا؟ توں اپنے پیسے لے، توں چیز دے، باقی ساڈا چل، چل، شاباش، میں الماریاں دا کم ای نہیں کردا۔ چل، ایہہ پلاسٹک دے ڈبے آ میرے۔ چل۔ نہیں، شاباش۔ توں کی چاقو تیز کرنا، الماریاں دا کم نہیں کردا، جتیاں گنڈھنا توں؟ میں قینچیاں لاؤنا واں، ہاں، میں گٹر کڈھنا واں۔ میں الماریاں دا کم ای نہیں کردا۔ چل بی بی شاباش، ایہو جیہا مینوں گاہک ای نہیں چاہیدا جیہڑا لاش توں شروع ہوندا۔ اللہ معاف کرے، توں تے انج مینوں کہن ڈیا بئی جیویں میں قاتل ہو گئی آں۔ او توں سوچ لیا۔ بئی بوہے اگے میرے پولیس کھلوتی اے ہتھکڑی لے کے، بئی بی بی نے باہر نکلنا تے اسیں لاہ دینا۔ تیرے کم انج دے نیں، توں آپ ای مرنا نال مینوں مرواؤنا۔ چل، میرے کول کوئی نہیں ہیگی، چل شاباش۔ الماری تیار کر۔ چل، میں تینوں کہن ڈیا، میرے کول نہیں۔ آ رکھنے رکھنے کڈھ دے نا وچوں۔ رکھنے نہیں، میں ایس توں بغیر نہیں بندی اے۔ کس توں بغیر نہیں بندی؟ آ کھول تے سہی۔ او ہن ایہہ۔ ہاں بس، آ ویکھ نا، آ صحیح اے بالکل۔ آہو۔ ایداں، ایہہ بس، ایہہ دوآ کھولیں ذرا۔ ہاں، بس لے، ایہہ صحیح آ، ایہہ وچوں کندھ ڈھا دے۔ ہاں۔ آ جیہڑی وچ کندھ کیتی ہوندی۔ تے تھڑلی جیہا وی ڈھا دیاں۔ کیہڑا؟ آ پورا ایں کر کے تابوت بنا دیاں تینوں۔ ہاں، تابوت ٹائپ ای چاہیدی۔ اوتھوں جا بازاروں تابوت لبھدے آ، اوتھوں لے۔ اوتھوں لے کے تے لاش نوں دب بھاویں۔ نہیں، سس نوں مار، میرے ولوں جیہنوں مرضی مار۔ میرے کول ایہو جیہی کوئی الماری نہیں۔ میری گل سن، تابوت تے اوہ انج کر کے لمے پین والے بنے ہوندے آ نا۔ ہاں۔ میں جیہنوں وی مارنا وا، میں اوہنوں انج کھلار کے سزا دینی۔ توں نکلنا نہیں کر بی بی، توں تے مارن مران تے آئی ایں۔ میری گل تے سن ویرے۔ توں چل۔ نہیں، توں چل، چل۔ میری۔